اس سال مئی دے مہینے وچ پاک بھارت جنگ دی وجہ تے پوری دنیا وچ بھارت دی ساخت دن ب دن خراب ہوندی جا رہی ہے اور پاکستان دے اتے اعتماد بددا جا رہا ہے۔ حال ہی وچ امریکی جریدے فارن افیئرز بھی پاکستان دے مقابلے وچ بھارت دے اتے انحصار دی امریکی پالیسی کو ناکام قرار دے دیتا ہے۔ اپنی رپورٹ وچ انہاں دا آخنا ہے کہ بھارت کدے بھی امریکہ دا قابل اعتماد شراکت دار نہیں رہا۔ بھارت امریکہ دی توقعات دے مطابق کدے بھی پورا نہیں اتریا۔ اس دے برخلاف پاکستان امریکہ دا قابل اعتماد شراکت دار ثابت ہویا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ سن پاکستان دے دہشت گردی دے خلاف اقدامات اور بھارت دے نال کشیدگی کٹ کرنے دی کوشش کو سخت صفتیاں ہویا آخیا ہے کہ امریکہ پاکستان دے تجارتی توانائی دے معاہدے دو ملکاں دے واسطے فائدہ مند ثابت ہو رہے ہیں اور درست سمت اگے بڑھ رہے ہیں۔ پاکستانی وسائل وچ امریکی سرمایہ کاری تھی ایک خطہ مضبوط اور مستحکم ہو سکتا ہے۔ فارن افیئرز خبردار کردیا ہویا آخیا ہے کہ بھارت دے اتے یک طرفہ طور دے اتے توجہ دینا اور اعتبار کرنا خطے وچ بد امنی اور جنگ دے خطرات کو اور زیادہ بڑھا سکتے ہیں۔ اس رپورٹ وچ آخیا گیا ہے کہ پاکستان دی قومی سلامتی پالیسی وچ امریکہ اور چین دے نال متوازن تعلقات دا ہونا بہت ضروری ہے اور پاکستان ماضی وچ بھی امریکہ اور چین کو ایک دوے دے نیڑے کرنے دا کردار ادا کر چکیا ہے۔ اس جریدے وچ یہ گل بھی واضح کیتی گئی ہے کہ اگر امریکہ بھارت کی طرف زیادہ توجہ کرسی تو اس خطے وچ واشنگٹن دی پالیسی کمزور ہو سی اور بھارت اس تے غلط فائدہ چانے دی کوشش کر سکتا ہے۔